نانا نانا تو آڈا حسین تر چلے آوے نانا میں تر چلے آواں اونا گلیاں نو چھڑ چلے آواں جنہ گلیاں دے اندر تیرا حسین تیرے موڈیاں دے ہوتے چڑھ کے سیران کردہ رہے آوے نوجوانو حسین نانے نالے کلہ پہ کر دے نالے آندے نانا میں تر چلے آواں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت درود پڑھی الصلاة والسلام مل کے سارے محبت پڑھی الصلاة آلک و اصحابک یا حبیب اللہ مل کے پڑھیے الصلاة والسلام سارے ڈٹ کے پڑھو یار یا رحمتا للعالمین وعلا آلک و اصحابک یا خاتم النبیین پنجتن نے رجا چھڑیا پنجتن نے رجا چھڑیا اے ہر چیز عطا کر کے پنجتن نے رجا چھڑیا ہر چیز عطا کر کے زندگی دا مزایا وے پنجتن دی سنا کر کے
رل کے سارے محبت نال مل کے پڑھو، سارے دی حاضری ہو جائے کہ پورا مہینہ لے بعد ذکر ہونا میں تو عاشق بن کے اسی انہاں دی یاد دے اندر اس ذکر نو چھیڑن لگے ہیں، سننا بھی تے محبت نال اساں پڑھنا بھی ہے۔ پنج تن نے رجا چھڈیا ہر چیز عطا کر کے، بولو بولو تھوڑا تھوڑا انشاءاللہ ذوق بنے گا۔ پنج تن نے رجا چھڈیا اے ہر چیز عطا کر کے، پنج تن نے رجا چھڈیا ہر چیز عطا کر کے، زندگی دا مزہ آوے پنج تن دی ثنا کر کے۔ اور بڑا لطف اٹھایا جی، بڑا سونا شعر ہے۔ پنج تن دی غلامی بچی جیواتے میں مرا مولا، پنج تن دی غلامی بچی جیوات مرا مولا، ہر روز میں سو جانا اے ہو یار دعا کر کے، ہر روز میں سو جاواں اے ہو یار دعا کر کے، ارے بن پوچھیا فرشتے بھی بن پوچھیا بن پوچھیا فرشتے بھی اوے دروازہ نہیں لنگے تے، بن پوچھیا فرشتے بھی دروازہ نہیں لنگ دے، حسنین دی امی دے پردے دا حیا کر کے، حسنین دی وے امی دے پردے دا حیا کر۔ اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم سب اسرا قد اللہ ملجا و جناب احمد مجتبہ حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگاہ عالیہ اندر ہدیہ نذرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آج دا یہ خطبہ جمعۃ المبارک محرم الحرام دا مہینہ اسلامی سال دا پہلا مہینہ جس پورے مہینے دی نسبت امام علی مقام حضرت امام حسین دے نال ہے۔ اسلامی سال دا
پہلا مہینہ محرم الحرام اور آخری مہینہ ذوالحج شریف۔ 20 دن 15 دن گزر چکے، یا انج لا لو اسی قربانی کیتی انہاں دناں دے اندر۔ ذوالحج شریف دے اندر قربانی کیتی گئی ہے، اس مہینے دے اندر بھی قربانی ہے اور اس مہینے دے وچ بھی قربانی۔ نہیں بولو چا بولو سبحان اللہ۔ اس مہینے دے اندر بھی قربانی ہے اور اس مہینے دے وچ بھی قربانی ہے۔ اس مہینے دے وچ قربانی دا آغاز ہے، اس مہینے دے وچ قربانی دا اختتام ہے۔ اس مہینے دے اندر اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو لیا۔ توجہ ہے، مائک وہی لا دے جڑا پہلے لگا سی، ہاں اے مائک لگا دے۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے اسماعیل نو لے کے گئے۔ کیسا منظر سی، پتر نو لے کے اللہ دی راہ دے وچ قربان کرن گئے نے، لیکن پتر دے بدلے دمبا ذبح ہو گیا وے، وہ قربان ہو گیا، پتر نو لے کے واپس آ گئے۔ لیکن یاد رکھنا، امام علی مقام حضرت امام حسین لے کے گئے نا جدوں، سوائے ایک زین العابدین دے کوئی بھی نہیں بچیا۔ اس مہینے دے اندر ابتدا ہوئی، اس مہینے دے اندر کئی ہزار سال بعد دے اندر اسے ہی خاندان دا چشم و چراغ حضرت امام علی مقام امام حسین اپنے بھائی بھتیجے سارے لے کے گئے اور قربانی دا اینڈ کر کے دسیا کہ کیویں دین دے واسطے قربانیاں کیتیاں جاندیاں نے۔ اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا سی نا وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ۔ اللہ نے فرمایا کہ سی اسماعیل دے بدلے فرمایا سی فدیے دے اندر ذبح عظیم دیتا۔ توجہ ہے، اے ذرا توجہ فرمانا۔ اللہ نے فرمایا وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، اساں اسماعیل دے بدلے فدیے دے اندر ذبح عظیم دیتا۔ اللہ دے نبی اسماعیل دے بدلے دمبا ذبح ہو گیا۔ کیڑی شے ذبح ہوئی؟ بولو بولو، کیڑی شے ذبح ہوئی؟ دمبا ذبح ہو گیا۔ کدے بدلے؟ اللہ دے نبی اسماعیل دے بدلے۔ قرآن کہندا اسماعیل دے بدلے ذبح عظیم۔ کیا وہ جڑا بکرا سی دمبا سی اسماعیل تو بھی عظیم سی، کیونکہ قرآن کہہ رہے ہیں اسی اسماعیل دے بدلے ذبح عظیم فدیے دے وچ دیتا۔ یاد رکھیا جی، بکرا یا دمبا اللہ دے نبی تو عظیم نہیں ہو سکتا۔ مفسرین فرماندے نے پھر ذبح عظیم کون ہے؟ یاد رکھیا جی، مفسرین نے لکھیا او ذبح عظیم امام علی مقام حضرت امام حسین نے، حضرت امام حسین نے۔ آئیے اللہ نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اللہ نے فرمایا کہ اے ایمان والےو جدوں بھی تانوں مدد دی ضرورت پے تے مدد لینی کدے کولے؟ اللہ نے فرمایا آمنوا استعینوا بالصبر والصلاۃ، صبر دے کولوں تے نماز دے کولوں۔ دیکھو انداز رب دا، یہ نہیں آکھا کہ ادھر چلے جاؤ ادھر چلے جاؤ ایتھے آ جاؤ یہ کرو وہ کرو۔ قرآن نے واضح طور تے آکھیا ہے جدوں تانوں مدد دی لوڑ پئے تے کدے کو لینی ہے؟ نماز دے کولوں تے صبر دے کولوں۔ کدے کولوں لینی ہے؟ صبر کرنا ہے
تے نماز پڑھنی ہے، صبر کرنا ہے نماز پڑھنی ہے، صبر دے کولوں مدد لینی ہے، نماز دے کولوں مدد لینی ہے۔ دو چیزاں دا ذکر کیتا اللہ نے، ایک صبر دا ذکر کیتا، ایک نماز دا ذکر کیتا، دوواں دے کولوں مدد لینی ہے۔ عرض کیتی یا اللہ جے صبر کریے پھر دیویں گا کی؟ اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین، جڑا صبر کردا ہے رب او دے نال ہوندا ہے۔ جڑا صبر کردا ہے رب او دے نال ہے۔ ہن اساں اس تو سیکھنا بھی یہ کہ زندگی چوکھا ویلا آ جائے نا پھر صبر کرنا ہے۔ کی کرنا ہے؟ صبر، کیونکہ صبر والیاں دے نال کون ہے؟ رب۔ کون ہے؟ آئیے قرآن پڑھیے تے پھر جلدی دے نال اج میں روانگی ہے مدینہ تو یہ سواریاں جڑیاں مکے تو کوفہ کربلا دی سرزمین انشاءاللہ مفصل گفتگو کیتی جائے گی۔ اسی یاد رکھیا جے امام علی مقام حضرت امام حسین جس نے حسین نو شہید کیتا، اج بھی اسی وہ تے لعنت بھیجاں گے، قیامت تک لعنت بھیجدے رہاں گے۔ جس نے حسین نو شہید کیتا، میری ملت نوجوانوں آئیے قرآن مجید فرقان حمیدی میں آیا کریمہ تلاوت پڑھی، اسے تو آغاز کرنے ہیں۔ ایک بار ہاتھ چکے انج نہیں بیٹھنا، ذوق دے نال بیٹھنا ہے، کیونکہ میں جو لے کے آیا میں تہاڈیاں سماعتاں دے حوالے کراں۔ ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ، آواز نہیں آئی، ڈٹ کے بولو سبحان اللہ۔ پروردگار نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ پروردگار نے فرمایا جدوں بھی مدد لینی ہے صبر تے نماز دے کولوں مدد لے آجے۔ اللہ نے فرمایا جدوں بھی مدد لینی ہے صبر دے کولوں لے آجے، نماز دے کولوں لے آجے۔ آؤ نوجوانوں کربلا دی سرزمین تے جانے آؤ، ایک ادھر بھی لشکار ہے، ایک ادھر بھی لشکار ہے، ادھر بھی کلمہ پڑھنے والے نے، ادھر بھی کلمہ پڑھنے والے نے، ادھر بھی نمازین ہے، ادھر بھی نمازین ہے۔ نوجوانوں توجہ کرے آجے، پر اللہ نے فرمایا جدوں بھی مدد لینی ہے صبر تے نماز دے کولوں مدد لے آجے۔ آؤ نوجوانوں توجہ کرے آجے، آکھیا ایک ادھر بھی لشکار ہے، ایک ادھر بھی لشکار ہے، ادھر یزیدی لشکار ہے، ادھر حسینی لشکار ہے، ادھر بھی محمد دا کلمہ پڑھنے والے، ادھر بھی محمد دا کلمہ پڑھنے والے، ادھر بھی نمازہ پڑھنے والے، ادھر بھی نمازہ پڑھنے والے۔ اللہ نے فرمایا جدوں بھی تانوں مدد دی لوڑ پوے صبر تے نماز دے کولوں مدد لے آجے۔ کدرے یزید دے دل دے اندر آیا ہوئے اے جڑیاں رب دیاں مدداں نے اے تے ساڈے واسطے نے، کیونکہ نمازاں اسی پڑھنے آں، اسی بھی کلمہ پڑھنے آں، اللہ دیاں تیریاں مدداں نے اے ساڈے واسطے وے۔ پر جدوں بنڈ دی باری آئی اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین۔ اللہ نے فرمایا، پروردگار نے فرمایا میں صبر والیاں دے نال ہاں۔ نوجوانوں توجہ کرے آجے، یزید وہ بھی نمازہ پڑھی جا رہا ہے، شمر بھی نمازہ پڑھی جا رہا ہے، ابن سعد بھی نمازہ پڑھی جا رہے ہیں۔ اے نمازہ پڑھ کے ظلم پہ کر دین، حسین نماز بھی پڑھ داوے صبر بھی کر داوے۔ اللہ نے فرمایا اِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ۔ اللہ نے فرمایا او جھوٹے نمازیوں یزیدیوں کتے اے نہ سمجھے آجے رب ساڈے نال ہے۔ اللہ نے فرمایا نا
میں اعلان کرنا چاہنا وا آکھیا حسین پریشان نہیں ہونا رب کل بھی حسین نال سی رب اج بھی حسین رب کل بھی حسین نال سی رب اج بھی حسین نالے تے پھر حسین بادشاہ ہویا کہ نہ ہویا نہیں بولے یار اچھا کر کے بولو سبحان اللہ جدے نال ہووے رب پھر بادشاہ ہے کہ نہیں بولے میں کچھ لے کے آئے میں تو انہوں دینا چاہنا یاد رکھیا جی پھر میں نو کہنا پہ گا حسین بادشاہ حسین بادشاہ بس تسی آگے کر کے میرے آلے بیٹھی جاؤ تساں بولنا نہیں قسم کھا دی ہے روزہ رکھیا ہے اساں نہیں بولنا سیالی صاحب تساں بولنا ہے خدا دا واسطہ جے تانوں حسین دا واسطہ جے بول پو یار انج دی ذوق بناؤ نہیں سر لانی یعنی میرے نبی چنگی لا لیندے ہو ہولا لا پڑھو ذوق دے نال بیٹھو محبت دے نال سارے رل کے پڑھو اے شعر میں خود لکھیا تواڈے واسطے میں بڑی محنت کر کے آندا ہے سارے محبت دے نال پڑھے حسین بادشاہ حسین بادشاہ تسی نہیں بولے اجمیر دا تاجدار بولے انہیں کہ شاہست حسین بادشاہ حسین پر تسی نہیں بولتے حسین بادشاہ حسین بادشاہ حسین بادشاہ پڑھئے حسین بادشاہ حسین بادشاہ حسین بادشاہ حسین بادشاہ سرنو کٹا کے بھی بلندی رہا ہے سرنو کٹا کے بھی بلندی رہا ہے پڑھئے حسین بادشاہ آئے حسین بس ماشاءاللہ اللہ سلامت رکھے تو آنو سلامت رکھے میرے اے غالباً میں نے کچھ 6-7 سال ہو گئے جو میں پڑھان دیں اے میرے باہر 3-4 ایسے عزت والے نے تو ہی سارے عزت والے ہو جڑے سارے تو پہلے آن کے میرے تو بھی پہلے آن کے بیٹھے نے تو انہوں دی آواز بھی میرے نال ملتی پہ یہ ذوق ہونا چاہیے تھا یار ایک بار پھر رل کے پڑھ لئیے حسین بادشاہ انجنی محبت دے نال اللہ تو انو سلامت رکھے پڑھئے حسین بادشاہ حسین بادشاہ او سرنو کٹا کے بھی او بلندی رہا ہے حسین بادشاہ اچھا وہ انجدہ بادشاہ ہے یہ بیلو انہا پانی بند کیتا زینا جنہ پانی بند کیتا ظلم کیتے خدا دی قسمیں مر گئے نام و نشان ختم ہو گیا جس حسین نے صبر کیتا جن نے صبر کیتا حسین آج بھی زندہ ہے حسین آج بھی زندہ ہے اللہ نے ایمینی سے آکھیا میری خاطر کچھ نہیں 3 دیہاڑے پیاسے رہ لگو جے تو آڈے نا دیاں سبیلہ نہ قیامت تک لگیاں دے پھر منوں بھی رب کنے آکنا ہاں یہ انمات سمجھا جے بس جی ہے یہ آلے تشیدہ کامے جی ہونا ہی سبیل لانی ہونا ہی پانی مڑنا ہے کہ حسین دوجیاں دے حسین نہیں ہے حسین سارے ہیں دے سانجے نے یاد رکھیا جی
اپنی اپنی محبت کا نظرانہ پیش کرنا چاہیے حسین دی بارگاہ دے اندر. باقی عقائد تے اختلافات نہیں، وہ اپنی وہ معاملات علیحدہ نے، لیکن اسی اس بات سے نہیں جاواں گے. میں یاد رکھیا جی، میری عادت نہیں، میرے بڑی محبت والے تسی بیٹھے ہو، اسی تے او میں یاد رکھیا جی، اسی اس نو بھی ماننے ہاں جدے موڈیاں تے محمد نے، انہوں بھی ماننے ہاں جڑے محمد دے موڈیاں تے، ہاں جنہ دے موڈیاں تے محمد. یا رسول اللہ، یا زندہ باد، زندہ باد، رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک. اللہ سلامت رکھے. آئیے میری ملت نوجوانوں توجہ فرمانا. میرے امام علی مقام حضرت امام حسین علیہ السلام آپ نے پتہ کیا کیا، آپ نے ای گل کی تھی. آپ فرماندے سن اوے یاد رکھے جے جدو بھی زندگی دے اندر مصیبت آئے نا، کدے تو آڈے دے تو انو صبر دی جاچ نہ ہوئے، ایک بار میرے ال ضرور بیکھے جے. مینو ذہن دے وچ لازمی رکھے جی کہ حسین نے صبر کی میں کیتا ہے. ایویں نہیں شاعر بول کے آندہ، شاعر بول کے آندہ صدقے صبر تیرے دہ جاواں سیدی شام اسی ورام جان دیتی پریان نہ دیتی ہے درد دلی دارا. اس دے میں صبر تو قربان جامع امام علی مقام دے 22 رجب المرجب 59 یا 60 ہجری غالباً حضرت امیر معاویہ دا انتقال ہویا. یزید انہاں دا بیٹا تخت نشین ہویا، قبضہ کیتا. بس جی میں آماتی صرف میں ہی ہے تینجے میریاں گلہ مننیاں پہنیاں. اس نے ایک خط لکھیا گورنر مدینہ نو ولید بن عقبہ نو. انہاں کہا گالے 3 بندیاں دی منو بیعت چاہی دی. کنے بندیاں دی؟ بولو کنے بندیاں دی؟ عبداللہ بن زبیر، حضرت عبداللہ بن عمر اور حسین بن علی. انہاں 3 دی بیعت چاہی دی. حسین دی بیعت چاہی دی منو. اگر نہیں تے سر قلم کر کے منو پچھا دیتے جان میرے محل دے اندر دربار دے وچ. میری ملت نوجوانوں ایسا اس نے سخت الفاظ اور دشمنی دا یہ منظر ظاہر کرنے واسطے نے لکھیا خط ولید بن عقبہ دے کول آیا. 2 طرح دی روایتی یہاں تے خود گیا حسین دے قدمان دے وچ یا حسین نو بلایا تو انہیں کہا جی میں تو آڈا نوکر لجپالو جی میں تسی کہنا ہے انجے ہی ہوئے گا. اے خط آئے نے انہیں کہا میں نے تو آڈی بیعت چاہی دی ہے. جدو اینی گل کی تھی میرے امام علی مقام حضرت امام حسین فرماندے نے میں یزید پلید دے ہاتھاں دے وچ اپنے ہاتھ دے دے. اے ہاتھ کوئی عام ہاتھ نہیں، اے ہاتھ محمد دے ہاتھاں دے وچ رہے نے. انہاں ہاتھاں نو محمد نے بوسے دیتے نے. میں نہیں چاہتا پاک ہاتھ نہ پاک ہاتھاں دے وچ چلے جان، پر یہ عوام فیصلہ کرے گی، بند کمرے دا فیصلہ نہیں ہوئے گا. امام علی مقام حضرت امام حسین نکلن لگے. مروان بیک کے کہندہ ہے ولید موقع تیرے کو حسین جانا نہیں چاہیتا. تو ولید نے پتہ کیا کہ انہیں کہا مروان سن میری گل، تو میرے ہاتھ فاطمہ دے لال دے خون دے نار لگنا چاہنا ہے. میں اس بادشاہی تے سرداری تے گورنری نو اپنی جتی دی نوک دے اتے رکھنا ماں پر اے میں کام نہیں کر رہا گا. میری ملت نوجوانوں میرے امام علی مقام حضرت امام حسین دن کول پیغام پہنچے. انہیں کہا جی اگر نہ کیتی مدینے تے حملہ ہوئے گا، سیدھا حملہ ہوئے گا. حسین نے دیکھیا حملہ میرے نانے دے شہر تے، میں نہیں چاہتا میرے نانے دے شہر دے اندر خون ریزیاں ہوں.
قتل و غارت کیتی جائے، خون ہی خون ہوئے۔ آپ نے گھر والیاں دے نال مشورہ کیتا، فرمایا تیاری کرو مدینہ چھوڑنا، مدینہ چھڑ کے جانا۔ وہ اج حاجی تور جبے او دے کو نہیں چھڑیا جاندہ، انہاں کی میں چھڑیا ہوئے گا۔ اج مدینہ چھڑ کے جانا ہے۔ تاریخ دی کتب دے اندر لکھے آئے امام علی مقام حضرت امام حسین انج کر کے نا، آپ نانے دے روزے تے گئے، حاضری دیتی سیدہ زینب بن نال نے، آپ نال نے نانے دے روزے تے حاضری دیتی، دے کے فجر دیاں زانہ ہو رہی ہیں، لوگ نماز فجر پڑھنے واسطے مسجد نبوی وچ آ رہے ہیں، لوگوں نے ویکھیا سواریاں تیار نے، ساری دنیا ویکھ کے حیران ہو گئی، آندی یہ حسین تسی کدھر جا رہے ہو؟ بڑیرے جڑے بابے سن نا انہاں حسین دے قدم پھڑے، اور عورتاں نے سیدہ زینب شہر بانو دے قدم پھڑ لے، اور نکے نکے بچے علی اکبر علی اصغر انہاں دے قدم پکڑ لے تے آکھن سرکار نہ جایا جے، نہ جایا جے، ساری دنیا تو آنو ویکھن ہوندی ہے، تسی کدھر جا رہے ہو؟ تسی کتھے جا رہے ہو؟ میرے امام علی مقام حضرت امام حسین فرماتے نہ روکیا جے، اگر میں رک گیا یزید نے میرے نانے دے شہد اتے حملہ کرنا ہے، میری ملت دے نوجوانوں میں کھیڑا منظر پیش کرنا، حضرت سیدہ زینب یار انہاں کیویں اپنی ماں دے حجرے نو چھوڑے آئے گا، حسین نے کیویں نانے دا شہر چھوڑے آئے گا۔ میں منظر کشی پیش کرنا چاہنا ماں ہے، توجہ دیکھ پر ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ، نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ۔ سیدہ زینب نے نکر کے جڑے بلے ماں دے حجرے نو جندرے مارے مارے جندرے مارے گرانو زینبی روندی کری کری زاری وقت نہ والے خیری بسام اج ساڑی کوچی تیاری آؤ نوجوانوں توجہ کریں آجے امام علی مقام حضرت امام حسین جڑے بلے مدینہ چھڑن لگے انج کر کے راوی لکھ جاوے حسین نے بلندی والوں ویکھیا مدینہ دیئے ہواواں تے فضاواں نو ویکھیا انہاں ہواواں دے اندر کبوتر اٹھتے پہ جا رہے نے نانے دے روزے والمو کیتا کر کے رو کے گیا آندے نے نانا تو آڈا حسین تر چلے آوے نانا میں تر چلے آواں اونا گلیاں نو چھڑ چلے آواں جنہ گلیاں دے اندر تیرا حسین تیرے موڈیاں دے ہوتے چڑھ کے سیران کردارے آوے نوجوانو حسین نانے نالے کلہ پہ کر دے لیں نالے آندے نانا میں تر چلے آواں خدا دی قسم میں بیکھے آوے او جدو نبی دے روزے تو انجی گڑ گئے حاجی مکے آندے نے روندین آندے نے کملی والے تر چلے آواں پتہ نہیں زندگی دے اندر پھر میں آونا کہ نہیں آونا حاجی روندین میں بیکھے آوے ٹاما مار مار گئے روندین آندے نے کملی والے بڑی دورو آیا وہاں راضی وہاں جا خدا دی قسم میں حرم دے اندر بیٹھا وہاں ایک حاجی میرے قریب ہی آ گیا جدو میں گیا بول کے آندہ میں وہ اپنی رمز دے بچ لگا ہویا وے نالے روندہ نالے کعبے والوے کے آندہ میں آندہ کعبے والے تر چلے آواں بڑا غریباں
پتہ نہیں کیویں آ گیا وا آندا کعبے والیا تیرے محبوب دا تے تیرا در نہیں چھڈیا جا رہا زندگی دے اندر پھر بلا لئی تیرے محبوب دی جدائی برداشت نہیں ہو رہی ایمانداری دے نال دسیا جے اوے اج حاجیاں دے کولوں ایک مدینے دی جدائی برداشت نہیں ہوندی اس حسین نے مدینہ کیویں چھڈیا ہوئے گا او جدا بچپن بھی مدینے دے اندر ہے جدی جوانی بھی مدینے دے اندر ہے جدی ماں بھی مدینے دے اندر جدا بابا اے جدا نانا بھی مدینے دے اندر ہے جدی سغرا بھی مدینے دے اندر ہے اس حسین کیویں مدینہ چھڈیا ہوئے گا اکھاں دے میں چیاں سونے رو کے نانے دے روزے والوے کے آندے نے جاتی ہے اے جان حسین دی سواری تر جاوے شالا شاری تیرے ولنانا کدے تتی والا آوے میرے امام علی مقام حضرت امام حسین نے اپنی صغرا نو مدینے دے اندر چھوڑیا چھوڑ کے سواریاں لے کے مکے دے اندر آگے نوجوانوں جدو مکے دے اندر اپنے سفر کر کے پہنچے مکے دے اندر پھر کوفے والے نے خط لکھنے شروع کر دیتے خط تے خط آ رہا بار بار خط آ رہا سارے کوفے والے بول کے کہیں گے حسین تسی کوفے آ جاؤ کوفے آ جاؤ اسی تواڈے ہاتھ دے اوتے یزید دے خلاف بیعت کریں گے میری ملت دے نوجوانوں امام علی مقام حضرت امام حسین جس وقت آپ نے ارادہ کیتا ہن میں کوفے جانا میں تے سارے دے کولوں مشورہ کیتا میں جا رہا ہوں انہاں کہا نا لجپالو نہ جایا جے یہ کوفے وفاداری نہیں نبھا سکتے کوفے اوہی کوفے والے نے جنہ تواڈے بابے دے نال دھوکھا کیتا انہاں شہید کیتا تواڈے بابے نے آکھے کوفی لا یوفی نے کدے بھی وفا نہیں کر سکتے لجپالا نہ جایا جے ساری زندگی مدینے گزار دیو مکے وچ گزار دیو پر نہ جایا جے میری ملت دے نوجوانوں آ فرما دے میں نہ گیا کل قیامت دیہاڑے انہاں میرے نانے دے کی شکایت کرنی ہے انہاں کبھی کہ تیرے دوترے تن بلایا سی تے نہیں آئے میں تے اتمام حجت واسطے قیامت تک میں جا رہا ہوں اگر بلا کے بے وفائی کرن گے تے میں نانے دے سامنے سچا تے ہو جاواں گا انہاں بلا کے پھر نہ بے وفائی کیتی ہے سارے صحابہ بول کے کہنے لگے لجپالا جی تساں جانا پہلے پھر حالات دا جائزہ لو کسے اپنے وزیر تے مشیر کو بھیجو آپ نے کس دا انتخاب کیتا کتاباں دے وچ لکھیا اپنے ہی خاندان دا چشم و چراغ حضرت امام مسلم بن عقیل آپ نے کہا تسی جاؤ بے کے آؤ پتہ کر کے آؤ جدوں آپ چلن لگے نا آپ دے دو پتر نے محمد ابراہیم چھوٹی بچی سکینہ حسین دے حوالے کیتی کر کے تے آپ نکلن لگے پتر کہندے نے ابا جی اساں بھی تواڈے نال جانا ہے توجہ ہے ہر بندے دا ہاتھ اٹھے ہون تو حسین دے نام تے ایک بار بولو محبت سبحان اللہ جنہیں ڈٹ کے بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کریں جڑے بیان کر کے حسین دا ویر حضرت امام مسلم بن عقیل جڑے بیان کر کے مکے دیاں گلیاں دے وچوں آپ باہر نکلن لگے نوجوانوں توجہ کریں آجے رستے دے اندر ایک کسائی پھٹے دے اوتے بیٹھا ہویا وے بے کے ہرن پہ عزیبہ کر داوے جدو امام مسلم بن عقیل نے خون وے کے واپس آ گئے حسین بول کے آندے نے مسلم واپس آ گیا میں آپ کی فرماتے نے آندے نے لجپالا انج لگدا جی میں سفر مبارک کوئی نہیں رستے دے اندر میں خون ویکھیا وے حسین بول کے آندے لجپالا سونیا تسی ڈر گئے ہو امام مسلم بن عقیل بول کے کی آندے نے سونیا میں ڈریا کوئی نہیں جڑا خون تواڈیاں رگاں دے اندر ہے میں بھی اسے خاندان دا چشم و چراغاں تسی علی دے پتر
میں علی دے ویر دا پتارا اکھیا میں ڈریا کوئی نہیں حسین کہندے نے پھر تیاری کرو امام مسلم بن عقیل جڑے ویلے آپ نے تیاری کی تھی سفر کیتا نوجوانوں کوفے دی بستی دے اندر پہنچے نے کوفے والیاں نے ہتھاں دے اوتے چکے آئے آپ دے بچیاں نو موڈیاں دے اوتے چک لیا پہلے دیارے کوفے والیاں نے حسین دے نا دی مسلم بن عقیل دے ہتھاں دے اوتے ہاتھ رکھ کے بیعت کی تھی جدوں بیعت کی تھی نوجوانوں پہلی رات پہلا ہی دیارا ادھر امام مسلم بن عقیل نے انج کر کے حسین نو خط لکھے آوے آکھیا حسین ویرا آجا کوفے والے وفادار نے اے ٹھیک نے انہاں تواڈے حق دے اندر ووٹ دتا وے میرے امام نو خط لکھے آ ادھر مدینے تو لے کے مکے تک مکے تو لے کے کوفے تک نوجوانوں تاریخ لکھی جا رہی ہے جڑے ویلے انج کر کے یزید نو خبر پہنچی انہوں کسے دسن والے نے دسیا آکھیا یزید تیری حکومت نو خطرہ وے انہیں آکھیا میری حکومت نو کی میں خطرہ وے انہیں آکھیا کوفے دے اندر حسین دا ویر مسلم بن عقیل آئے نے انہاں دے ہتھاں دے اوتے ہاتھ رکھ کے حسین دی سارے کوفے والے نے بیعت کیتی ہے جے حکومت بچا سکنا میں بچا لے نہیں تے تیری حکومت خطرے دے اندر ہے انہیں بصرہ دے حاکم نو پیغام دیتا آکھیا جنی جلدی ہوئے تو نکل ایتھے اپنے پیر نو سٹ کر آپ تو چلا جا کے کوفے دے گورنر نو مزول کر گئے آپ گورنر بن جا نوجوانوں توجہ کریں آجے ادھر امام مسلم بن عقیل آپ کہندے نے اینا راواں دے وچوں حسین نے آنا وے کوفے والے اونا راواں دے وچ بیٹھے نے جدھر حسین نے آنا وے نوجوانوں حسین تے نہیں آئے ابن زیاد اس ظالم نے عربی لباس پہنے آؤ پہن کے اس رستے آ رہے آئے جدھر حسین نے آنا وے نوجوانوں جدھو قریب پہنچے آوے کوئی ہاتھ چومد آئے کوئی انج کر کے پیار کر داوے لوکانو اے بے حسین آگے نے نوجوانوں توجہ کرے آجے پر جدھو مسلم بن عقیل نے بیکھیا فرما دینے اے حسین کوئی نہیں اگر حسین ہوندے نال علی اکبر بھی آنا سی نال قاسم نے بھی آنا سی نال زینب بھی آنا سی اے سکینہ بھی آنا سی اے حسین نہیں میرے امام نو بغاوتیاں پوائیں آن لگ پیاں نوجوانوں فرما دینے اگر حسین گندے اونا مسجد والے آنا سی ادھے سدھا گورنر ہاؤس والا جا رہے ہیں نوجوانوں توجہ کرے آجے جدو گورنر ہاؤس پہنچے آوے انہیں کوفے دے گورنر نو معزول کر کے آپ نوجوانوں گورنر بن گیا تے بول کے کوفے والے انہوں کٹھا کیتا کر کے بول کے آندہ کوفے والے سن لو میرا اعلان ہے جن بھی حسین دی بیعت کیتی ہے اج رات دے مکن تو پہلے اج بیعتاں توڑ دے وہ نہیں تے میں بچے یتیم کر دے مانگا تو آٹے گھر برباد کر دے مانگا نوجوانوں توجہ کرے آجے پہلی رات سارے کوفی بکھر گئے نوجوانوں توجہ کرے آجے انہیں اپنے دروازے بند کر لینے کوفیاں سارے آنے دروازے بند کر لینے کتے اسی بھی نہ پکڑے جائیے سانو بھی سزا نہ ہو جائے کتے ساڑھے بچے بھی یتیم نہ ہو جان نوجوانوں توجہ کرے آجے جدوئے نکل گوئی امتحانی بعد نے لکھے آوے اے نبی دے صحابی نے 90 سال دا بابا انہاں دے گھر دے اندر حضرت امام مسلم بن عقیل آپ نے پناہ لی ہوئی ہے جدو ابن زیاد نو پتہ لگے آوے حسین
دا ویر مسلم بن عقیل حانی دے گھر دے اندر نوجوانو حضرت امام مسلم بن عقیل نو انہاں نو تے نہیں بلایا حانی نو بلا لیا تے بلا کے ابن زیاد بول کے آندا ہے سنیا میں مسلم تیرے بیڑے دے اندر ہے بابا بول کے آندا ہاں میرے بیڑے دے اندر ہے ابن زیاد بول کے آندا ہے مسلم میرے حوالے کر دے میں تیری جان بخش دے مانگا حضرت حانی کی آندے جب مسلم نہ دے پھر کی کرے گا آندہ میں جان لے لوانگا حانی بول کے آندے جے مسلم دیواں ایمان جاندہ میں نہ دیواں جان جاندی ہے جان جاندی ہے تے تر جاوے پر میں مسلم نہیں دیواں میرے امام علی مقام حضرت امام حسین دبیر حضرت امام مسلم بن عقیل جدو پتہ لگیا نا آپ جلدی دے نال نکلے توجہ ہے جلدی دے نال نکلے رات پہ گی کوفے دیاں گلیاں دے اندر پتر قاضی دی حوالے کی دیکھا مدینے دے رستے پا دیو حالات جڑے خراب ہو گئے نے رات جدو آئی نا کوفے دیاں گلیاں دے اندر ادھی رات دا ویلا تھک ایک مکان دی دیوار دے نال ٹیک لا کے بیٹھ گئے آج پردیساں دے اندر حال پوچھن والا کوئی نہیں انج کر کے مکان دی کھڑکی کھولی کہ بڑیری جی مائی نے تھلے چاتی مار کے کہنے لگے بے منڈیا یہ پتر تو کون ہے آپ فرمان لگے پردیسی میں پردیسی ہوں حسین دا ویر ہوں اگر رات برہمن واسطے پناہ مل جاوے کل قیامت دیہاڑے نانے دے کولو جنت لے کے دے مانگا مائی جلدی دے نال دروازہ کھولے حسین دے ویر نو چار پائی دے اتر بٹھایا بٹھا کے انہوں دے قدمہ دے نالوں مٹی پہ صاف کر دیئے تو بول کے اندھی یہ بے پترہ میں بھی کدی اس خاندان دی نکرانی رہی ہیں پریشان نہیں ہونا حضرت امام مسلم بن عقیل کمرے دے وچ ادھی رات دا ٹائم جدو پچھلا پیر ہویا نا اس مائی دا پتر یزیدی فوج اندر سے بائی سی واپس آیا ماں نے کھانا پتر نو دیتا تو بول کے اندھی وے پتر اسی بڑے مقدرہ والے ہیں حسین دا بیت ساڑھے بیڑے دے اندر ہے کون آکھیا مسلم بن عقیل بول کے کہنے لگا اس مسلم واسطے ابن زیاد نے بڑا تگڑا انعام رکھے ہے اور ساڑھے بیڑے دے اندر ہے یہ لالچی سینا تے جلدی دے نال ابن زیاد نو پیغام دیتا آکھیا مسلم میں ساڑھے بیڑے دے اندر ہے اس نے فوج سپاہی بھیجے مائی نو پتہ لگیا میرے پتر نے بغاوت کی تھی یہ تو مائی رو کے ہاتھ جوڑ کے حضرت امام مسلم بن عقیل کے سامنے کہنے لگی کدے مینوں پتہ ہوندا میرے پتر نے انج کرنا جس دیاڑے جمعیا سی میں اودوں دا گلا گھٹ کے مار دیندی اپنے نانے نو میری شکایتاں نہ لائیں آپ نے تلوار کڈی تلوار کٹ کے باہر آئے انج انہاں کافراں دیاں گردناں اڑائیاں راوی لکھدا انج اڑدیاں پیاں جویں خزاں دے پتے ہوا دے وچ اڑدے پے نے میری ملت دے نوجوانوں 500 فوجی پھر آیا حسین دے بید تے جال سٹیا گیا سٹ کے قبضہ کیتا آپ دے سر دے اندر چوڑ لگائی بے ہوش ہو گئے ابن زیاد دے دربار دے اندر لے کے آگے اس نے کہا فی الفور مسلم بن عقیل نو پھانسی دے دیتی جائے سر قلم کر دیتا جائے او محل دی اوپر والی بلڈنگ دے اوپر لے جاؤ سر قلم کر کے جستے اختر جڑا زمین دیتے سوٹ دیتا جائے تاکہ کوئی جرت نہ بندہ کرے انہیں انجی کیتا لے گئے وہ جڑا جلاد سی جدے ہاتھے بچ تلوار سی اٹھان لگا نا جدوں آپ دیاں اکھیاں کھولیاں آپ فرمان دنو ظالمہ آخری وصیت نہیں میری پوچھے گا میری آخری وصیت نہیں پوچھے گا انہیں کہا کیڑی وصیت ساری دنیا تماشا پہ بیک دی ہے ابن زیاد یزیدی فوج دا دستہ لشکر سارا سامنے جلاد دے ہاتھ بھی تلوار دے تھلے مسلم بن عقیل نے کہ آپ نے پہلی وصیت پتا کی کہ دیتی آپ بول کے آندے نے میری پہلی وصیت ہے آندے نے میں کوفیاں
دے کولوں قرضہ لے آوے قرضہ رب نے شہید نو بھی معاف نہیں کرنا اے میرا گھوڑا گھوڑا بیچ گئے میرا قرضہ انہاں کوفیاں نو دیتا جائے میری دوسری وصیت ہے آپ کی فرما دین میری لاش دی بے حرمتی نہ کی جائے جڑا رام مدینے نو جاندا وے اس رات میری قبر بنا دیتی جائے تیسری وصیت ہے ایک خط میں حسین نو لکھے آوے ایک خط تو بھی لکھ دے آخری حسین لایا بھی انہاں بے وفائی کر چھڑیے میری چوتھی وصیت ہے میرے نکے نکے بچے نے او ظالمائے انہاں نو ماری نا انہاں دا باپ تو چلے آوے انہاں نے یتیم ہو جانا وے انہاں نو ماری نا جڑا رام مدینے نو جاندا ہوے اس رات دی اتے پا دے آجے او دریب نے زیاد بول کے کہہ لگا آمدہ تلوار چلاندہ کیا نہیں جدو تلوار اٹھاندہ وے اٹھا کے تلوار تھلے رکھ دیندہ وے آمدہ میں تلوار کی میں چلاما چکنا ما مار لگنا ما سامنے محمد نظری آ جاندے نے تے محمد بول کے آندی ظالمان نہ ماری جے جنت لینی یا نوجوانوں یزیدی لشکر بول کے کہہ لگا اندہ تلوار چلائی جائے اس ظالم نے جدو تلوار چلائی امام مسلم بن عقیل دا سر قلم کر کے رکھ دیتا نوجوانوں اس چوڑ بیلڈنگ دے تو سر جنا کوفے دے بازار دے اندر جستے اکثر بھی بازار دے اندر سٹے آؤ کتابان دے میں لکھے آوے کئی دیارے نیزے دیوتے سارے رہے آؤ نوجوانوں قاضی نو پتہ لگے آؤ قاضی نے پترے اپنے پتر دے حوالے کی تے پترانو جفا مارے آؤ محمد تے ابراہیم نو جفا مارے آؤ امام مسلم بن عقیل دے پترانو سینے دے نال لایا لا کے روندے نے بڑے درد دے نال بچے بول کے آندے نے قاضی جی اساں ویکھے آوے انجی اور روندے نے جنہ دے باپ دنیا تو تر جاندے نے اور نکران دے وچ لگ کے روندے نے کی بنے آوے قاضی نے جفا مارے مار کے آکھیا پترو تسی یتیم ہو گئے ہو تو آڈا باپ تر گیا وے وڈے ویر نے چھوٹے ویر دے گلے دے وچ پاواں پائیاں پا کے روندے میں ابو دی صدا بلندی ہو رہی ہے نوجوانوں توجہ کرے آجے میاں دا فرما دینے ماں مرتے ہائے ماں پہ مکی دے پیر مرا گری بیلا شالا مرنا نا وہ باپ کسے دے اجڑ جاندہ جے ملا بچے ابو دیاں صداواں بلند کر دینے عشقیاں لے لے کے رون دینے قاضی بول کے آندہ بچیوں اچھا نہ روو پار یزیدی لشکر کھڑاوے کتے تو آٹی آواز نہ سن لوے نوجوانوں توجہ کرے آجے چھوٹا پیر بول کے آندہ قاضی جی روئیے نہ تے کی کریے تمہانو کی پتا جنہ دا بچھڑ جاوے ایتھے انہاں نو پتا وے ساڈا باپ تر گیا وے باپ جنہ دے ہائے موت نے مارے کان روے مڑی تھوڑا ساروں گاتا ایک روگ محمدی ہو جس دا نامی
بچھوڑا بالآخر میرے امام علی مقام حضرت امام حسین دویر آپ شہید ہو گئے بچیاں نو پکڑ لیا گیا بڑی طویل گفتگو ہے انشاءاللہ اگلے جمعۃ المبارک دے اتھوں ہی گفتگو دا آغاز کیتا جائے گا دعا ہے کہ اللہ کریم سانو اہل بیت دے نال پکی تے سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے واخر دعوانا ان الحمدللہ